¡Que no, que! پیغام میدا چا یو ابا کیڑا پروگرام ہے یار زندہ باد پڑھو پڑھو پڑھ دیو چا پیغام میدا سنا کیا بولو چا پیغام میدا سنا آندیاں دے آندیاں دے آندیاں دے نہ بولے اللہ پیا دے او نبی ہدا تو شے نشہ جیا نبی ہدا تو شے نشہ جیا پیغام میں دے سنا آندیاں دے پیغام میں دے سنا آندیاں دے اليوم أكمل دي آيات بركي شيطان دا شرمتا عندي جيو جيو بسم الله زندگی دراو ہے چا چا شیطان دا شرمتا آندیاں دے ہن جی میں 70 پیج پہ کرنا جی 70 کوئی ملا گھنٹا تقریر کرے تے 70 دے مقابلے آسی سن دے پیو نا او 70 کیا ہے اللہ پیا دے اج کل میں کو آج آج ابا اتھا متھے کو نہ پکڑ سیدھا تھی بھائی کیا تہذیب و ادب دی دھرتی دفن تھی گئی آج کل میں کو یہ گل توجہ رکھی لفظ آج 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 کل میں کو اللہ پیا دے آج کل میں کو کامل کر دے آج کل میں کو کامل کر دے اللہ پیا دے نال علی کو شامل کر دے کیا بات ہے کیا بات ہے زندگی دراز ہوئے آج کلمے کو کامل کر دے نال علی کو نال علی کو شامل کر دے اللہ پیا دے علی دی ولادت تو ہے
زندگی دراز ہوئے حوالے ایندے میں قرآن کر جائے دستار اپنی تو اپنے ہتھ نال دستار اپنی تو اپنے ہتھ نال علی مستحق ہے بدھا آدھے آدھے هاي هاي علي مستحق بدھا آدھے آدھے اللہ پیا دے اپنی ختم نبوت کر دے این دی رائج امامت دیکھو تو قصور نہیں تھوڑا بالکل قصور نہیں سن دے پیو نا جو اے ادب علی قلم دھرتی ذاکر او صف دی صف دفن تھی گئی سن دے پیو نا تھوڑا قصور نہیں اے چونکہ اے قصیدے ہم تاریخی ہٹ کے تے نہیں جی یا میں جھومر مارا نا اوہی تو میں کڑا نہیں ہے میرے کو لوگ بنیادی ذاکر اللہ پیا دے اپنی جڑے چپ کیتی بیٹھا ہو نا ایک گل کیتی ونا تکمیل دین نبوت نہیں امامت ہے دین دی تکمیل جی نبوت نہیں امامت ہے اللہ پیا دے اپنی ختم نبوت کر دے جند ہاتھ پکڑی کھڑی این دی رائج امامت کر دے اللہ پیا دے گھبرانا جند ہاتھ پکڑی کھڑے اے تیڑے کیا لگ دے میڑے کیا لگ دے اللہ پیا دے اے خادم ہے تیڑا دے میڑا ولی اے خادم ہے تیڑا دے میڑا ولی اے خلیفہ بلا فاصل تیڑا علی اے خلیفہ بلا فصل تیڑا علی ایدے بعد یا رہ ایدے پتر ہو سین ایدے بعد یا رہ ایدے پتر ہو سین خلافت دا جگ رامکا آدھے آدھے زندگی ہوئے بسم اللہ خلافت دا جھگڑا مکا آن دے یہ میں کلام پیش کیتے انیس سرکی ذاکر خادم حسین آصفی مرحوم ٹھیک ہے نا یہ دو میں کلام پیش کیتے زندہ رو سلامت رو حسین وستہ رکھا ہے ایک جملہ مصحب دا پڑھ دا ہوں مسہوم دا پڑھ دا جڑا ہکے دین یہ ترہ دفعہ کٹھے کتی دفعہ کٹھے ترہ دفعہ اچھا سوال کرنا جڑا ترائے دفعہ کٹھے ان دی عمرہ کیا آئی بولو ان دی عمرہ آئی چھے ماہ اچھا ترائے دفعہ جو کٹھے جنگل جی پھول لب زیادہ اظہر جی میں اے تیرے باب مرحوم دا لب بسم اللہ اوپر دراں دا
ترائے دفعہ کٹھے ترائے دفعہ ماں دے دی رہی ہے ترائے دفعہ ماں دے دی رہی ہے دے دی بھی رہی ہے جین دی بھی رہی ہے چاچا تھک پئی دے دی بھی رہی ہے جین دی بھی رہی ہے بی بی چل رہی ہے دے دی بھی رہی ہے جین دی بھی رہی ہے حسین وسط رکھا ہے دہمی دلین یمن دی شہزادی دے خیمے دا در میرے پاس آبا ایک منٹ میرے پاس دیکھ بسم اللہ صدقے خیمے دا در تیرے پیر شبیر اکبر عباس مرا کے این شہزادی دے خیمے دے چوب وچ ہاتھ پا کے سید فرمیندے اصغر دی اماں غم کو سروں ٹال نہ سکسے اے پتر چاہے میں کو رکھ نال نہ سکسے سمجھ اے پتر چاہے میں کو رکھ نال نہ سکسے سیدہ دے تو ماں ہے اندی ممتا دا احساس ہے میں کو زندان دے وچ پتر کو تو پال نہ سکسے جیو ایک جملہ رو پائے ہو ذریعہ نجات ہے حسین دی اماں تو کرنگ لگے اب تھوڑی جی تکلیف لینا ایک وین کرنا ماں دے دل دی ناکام حسرت پیو دے ہتھاں تے شبیر چا کے ٹرے دامن کو چھکی ہے حسین مڑ کے دیکھے یمن دی شہزادی سیدہ دے ماں اصغر دی اکبر تے عباس دے ٹر ونجن تو بعد میں کو غریب نہ سمجھ میں کو غریب نہ بسم اللہ غریب نہ سمجھ سیدہ دے پتر پیار ہی تے پتر کو بچا فوجیں ہٹے نا تے کو یمن پہنچے نا تو پتر کو بچا میرے وچ علی دا خون ہے سیدہ دے شام جانے مجھے لٹیاں بھیڑے دے جیو پہ سارے دن تھکے بیٹھے ہو شام جانے میں نو کرا شام جانے میرے لٹیاں بھینی جانا بھینی سن سو زندگی ہوئے سیدہ ترے مہمانہ ہاتھ بات کیا دیا ست کے تیوی کنیز تیرے دشمن کمینہ مطا اکھن ماں تو چوری جائے بی بی آدھی ایک دفعہ میں کو لے میں ادھی ایسی تیاری کریں دیا تیرے دشمن گواہی دے سی ماں تو چوری نہیں چاہیا ایک ماں تیار کر کے بھیجے ایک باں تیار کر کے بھیجے گھن نہیں زیادہ ٹائم نہیں پوری تیاری کر کے ہتھاں تے چیکڑی ہن مجھے پاسے دیکھ سر ہتھاں تے چیکڑی ہے آدھی کھڑی ہے اصغر جڑے تائیں تو پہلے گئے میدان وچ کہیں دی عمر 18 سال ہے جڑی چٹی ڈاڑی والے بزرگ بیٹھے بسم اللہ جوہر نصیب ہوئے کہیں دی عمر 18 سال دی ہے کہیں دی 13 سال دی ہے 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 کہیں دی 36 سال دی بی بی دی اکبر دی اماں ہی اکبر کو آکھیا ہو سی گھوڑے تے انج بہیں تلوار انج چلامی جنگ انج اللہ کڑے میں کیا کڑا پڑدا جنگ انج کریں تلوار انج چلامی گھوڑے تے انج بہیں ہے قاسم دی ماں قاسم کو آکھیا ہو سی جو اوندے پتر دی 13 سال عمر ہے گھوڑے تے انج بہیں تلوار انج چلامی جنگ انج کریں ایویں رو کے ادے تو میرے دل دی ناکام حسرت اصغر اصغر میں صحیح آزادی نہیں میں بیگانی کف دیاں میں تے کو کیویں آکھاں تو گھوڑے تے انج بہیں اللہ اکبر اللہ اکبر گھوڑے تے انج بہیں تلوار انج چلامی جنگ انج کریں بی بی دے میں تے کو کھیر رج کے نہیں پلایا او میرا نکا معصوم بچہ میں تے کو کیویں آکھاں ہیں معصوم دے لب متحرک تھن اصغر حقل مار کے دے اماں میں گھوڑے تے نہیں بیٹھ سکدا میں تلوار نہیں چل سکدا میں جنگ نہیں کر سکدا لیکن اماں جو کچھ میں کر سکدا اماں او تا آکھ ہائے اماں او تا آکھ سن سو دے اکھ دنا اماں او تا آکھ بی بی رو کیا دی صدقے تھی وی ماں
ماں دا حوصلہ ودھا دتی ہیں اگر اے پروگرام ہے ماں پیا دی جڑا تک بابا میدان والے پاسے گھن ونجے نا تے دشمن دا تیر آوے ہر مل دا تیر آوے تے اپنی نک جی گردن آسے پاسے ہلامنی نہیں بسم اللہ مت تیرے باپ دا ہاتھ زخم میں نو کر میں نو کر میں نو کر مت تیرے باپ دا ہاتھ زخمی تھی وہ جیو جیو وین دے قریب آ گیا مت تیرے باپ دا ہاتھ زخمی تھی وے زخمی تھی وے ہن کیویں پڑھا جملہ پتھر دا میزام نہیں سونی تے پیاری مکان دتی ائی ہن سیدہ تے کو واسطہ دینا یا یا یہ جملہ سمجھی جڑے آکھے تھنا آندے تیر کو گلے تے جھلیں آدے اماں میں اینے کرے سا آندے ہوئے تیر کو اچھل کے گلے تے جھلے سا لیکن اماں پوتر پیا دی جڑے ہر ملدا تیر میرے گلے چ لگے نا تے نبی حسن میدان وچ اماں میں تیری منت کرنا جڑے میں کو تیر لگے اسماعیل دی اماں دی کار آسے پاسے دوڑی نا اماں چپ کر کے صبر کرے چپ کر کے تیری زندگی ہوے تیری جیو جیو کیا بات درداں لے تیری زندگی ہوے اے چپ کر کے صبر کرے چپ کر کے دے دی رہے بنی حسین چاہ کے ٹرے اے بے غیرت دن حسین تھک گئے قرآن میں لگ دی ودے سیدہ دے قرآن نہیں قرآن تو گھٹ نہیں میرا نکا پترے جے کو 6 مہینے دا دی اج پورا تھے ایک تس لگی ہے دو قطرے پانی دے چاہی دن اے بے غیرت دن تس آپ کو لگی بہانہ پتر دا کرنے اے آپ پانی منگے ہتھاں تے چائس چوٹیاں چمیاں حکل مار کے آدھے مانگو اولا مسوم دے لب مترک تھائن اسکر دی حقا لئے لوگو آلا تاس زندگی ہوئی زندگی ہوئی زندگی ہوئی میں ڈاڈا تسہا مکے نہ پیا ٹیمیو کو جے ان اشارہ اب سمجھے اس سیدہ ترہ مہمانا جلے بلے اسکر ہے کہ آلا تاس میں کو ڈاڈی تس لگیے بچرے مرن ہر مل بے غیرت دے اترائے دفعہ جام بھر رہی میں سیدہ جام کھڑا پڑھ دا ہاتھ کمبل جام زمین تے ڈٹھے اور مل جرے ولے جام زمین تے ڈٹھے شمر حکل مار کے دے ہر ملا مڈی فوج اچ بغاوت بھی تھی دیئے ہاتھ تو کم دئی ہر مل حکل مار کے دے بے غیرت جرے ولے میں تیر کو چھک دینا اے سامنے کناوت ہل دیئے اللہ جانے دی پوپیے یا امڑی ہے جنی حکل آدے ظالمہ اپنا تیر دیکھ میں نہ صغیر بسم اللہ بسم اللہ کیا بات ہے کیا بات ہے نہیں نو کرا اپنا تیر میں نو کرا زندگی ہوئے اپنا تیر دیکھ میں نہ صغیر دیکھ اور نکی اولاد اللہ سیدہ کیوے پڑا یہ جوان دی طاقت لائیے کمار دے دوے سرے مل گئے اور جنہیں سید بیٹھے ہو انہوں تیر نکتے انہوں کنات حلیئی اسگر دی ماں دی حق لائی اسگر ماں پیا دیئی گل سدھا رکھی تیر آدھا پئی اور میں کیوے پڑا اتنا تیر تیزا ایکن تو ایکن تک اسگر زبا تھی گئی پیو دیتا دیا دے بابا میری امہ دے راضی تھی وی اور زندگی درے آوے بند پہ پڑھ دا کیمے تیر لگے جینا رہے پہ یا جیوے پہلی رات پہلی رات دا چند چڑ جایا تا چند ملتا ویچ لائے ویچ دایا جیوں دے لان دے با دنیا تے جاک لگ دے اندھیر جیندہ رہے اے پیو جیو پہلی رات دا پہلی رات دا چن چڑ جایا میرے پاسے تے چن تو ملتا وچ لانے دا جیوں دے لان دے با دنیا تے جا کے لگ تے اندھیرا پوچھ دیئے موت خیام دے دیئے چند بے موسم